ابو بکر عرض کردہ سونیا سوندا کے میں جتن دا آکھیا جے نیندر ہی نہیں آئی میں تے یا رسول اللہ اپنا سامان بن کے تیریاں راواں پیا اڑیکنا تے ہوئی بول کے کہنا وا کھلی رکھی ہے ساتھ نینا والی باری اڑیک ملو مدنی دی کھلی رکھی ہے ساتھ انج نہیں بھئی سارے بول کے آقا دی بارگاہ جس نگاہ پیش کرو پتہ نہیں ابو بکر دے ذکر دا صدقہ کدے تے کرم ہو جائے آج بھی آقا کدے تے کرم فرما جائے سارے مل کے پڑھو کھلی رکھی ہے ساتھ نینے والی باری اڑیک ملو مدنی دی کدو آوے گی آقا دی سواری کدو آوے گی سانے دی سواری اڑیک ملو مدنی دی کدو آوے گی آقا دی سواری اڑیک ملو حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے سامنے ابو بکر پہ گئے میرے آقا علیہ السلام ابو بکر دے کندیاں دے تے سوارے حضرات زیوکار میرے آقا نے اپنے ید اللہ والے ہاتھ اگے کیتے ابو بکر دے سینے تے رکھے میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھ ابو بکر دے سینے تے رکھ لے حضرات زیوکار میرے آقا دے سینے ابو بکر دی کنڈے ابو بکر دے سینے میرے آقا دے ہاتھ ابو بکر دے سینے دے اتے میں اسے واسطے میرے آقا علیہ السلام جدو مدینہ طیبہ وچ آ گئے میرے آقا نے فرمایا مدینے والے اے او ابو بکر نہیں جڑا مکے وچوں میرے نال آیا سی عرض کیتی سونیا وجہ کی ہے فرمایا جدو میں ابو بکر دے کندیاں تے سوار ہوا میرا سینہ ابو بکر دی کنڈ نال لگ گیا فرمایا جو کچھ رب کائنات نے محمد دے سینے وچ رکھیا سی میں سارا ابو بکر دے سینے وچ رکھ دتا میں سارا کچھ ابو بکر دے سینے میں رکھ دیتا ہے او ابو بکر نہیں جو جڑا مکے وچوں آیا سی جدوں ایسا رنگ چڑھایا میرے آقا نے مدینے وچ جدوں آئے نا تے ابو بکر صدیق تے حضور نو ویکھ کے مدینے والوں نوں پتہ ہی نہ لگے محمد کون ہے تے ابو بکر کون ہے نبی پاک نے انج دا رنگ چڑھا دیتا ابو بکر تے وہ لوگ ہو کے اگے ہو کے نا ابو بکر صدیق دے پیر چومن لگے تے ابو بکر نے نا ایک چیز لا کے نبی پاک کے سایہ کر دیتا تاکہ لوگاں نوں پتہ لگے محمد نے میں تے انہاں دا غلام حضرات زیوکار ادھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نو کندیاں تے بٹھایا نبی پاک علیہ السلام نو لے کے نا کندیاں تے چڑھنا جدوں شروع کیتا حضرات زیوکار ابو بکر صدیق میرے آقا دے قدم چمدے نے او کیسے لمحات ہون کے اے او محبوب اللہ دا جدے قدماں نو اللہ دا عرش وی ترسدا ہے حضرات زیوکار آج ساڑھے سامنے نبی پاک علیہ السلام دی نالین مبارک دا عکس آ جائے اسی اوس نالین نو سینے تے لگا لے میں آج اوس نالین دے بیج بن دے نے حضرات زیوکار چم کے اکھاں دے نال لالا میں سوچو ابو بکر دے کیسے مقدر ہون گے جدو ابو بکر دے کندیاں تے مدینے والا آپ سوار ہویا ابو بکر کدی سجے پیر نو چم دے نے کدی کھبے پیر نو چم دے نے میرے آقا فرماندے نے ایک ہی پہ کرنے ابو بکر نے عرض کی تھی سونیا تیری معراج یہ ہے کہ تو لامکان تک پہنچا سونیا میری معراج یہ ہے میں تیرے قدم تک پہنچا اللہ رب العزت دی حمد و ثنا اور اس تے پیارے حبیب حبیب کبریا شب سراد دلہا
باعث ارض و سما، والی عرب و عجم، والی مدینہ، شہنشاہ مدینہ، امام الانبیاء، سید الانبیاء، حبیب خدا، کونین دے بادشاہ، احمد مجتبی، جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں، نوجوان دوستو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ آج 12 دسمبر 2025 بمطابق 20 جمادی الثانی 1447 ہجری دا خطبہ جمعۃ المبارک آپ حضرات سماعت فرما رہے ہو۔ الحمدللہ اے مہینہ بڑیاں عظمتاں والا مہینہ ہے، کیونکہ اس مہینے دی جڑی نسبت ہے وہ بڑی اعلیٰ ہے۔ امام العاشقین، امام المتقین، امام الصحابہ، محب اہل بیت، یار غار مصطفیٰ اور یار مزار مصطفیٰ، مزاج شناس رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، عاشق اکبر، تاجدار صداقت، تاجدار اتقیاء، تاجدار اولیاء، خلیفہ بلا فصل اور افضل الخلق بعد الانبیاء بالتحقیق، حضرت سیدنا و مولانا و اولانا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات وقار، جمادی الثانی اسلامی سال دا چھٹا مہینہ ہے، اور اس مہینے دی 22 تاریخ نو مسلمانہ دے پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا عرس مبارک ہے۔ الحمدللہ اسی اہل سنت و جماعت حنفی بریلویاں، اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل نال بھی پیار کرن والے ہیں، نبی دے سارے صحابہ نال بھی پیار کرن والے ہیں۔ جس طرح امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا عرس مبارک اہل سنت و جماعت بڑے دھوم دھام دے نال مناندے نے، الحمدللہ انہاں واسطے سالے ثواب دا اہتمام کردے نے۔ اسی طرح اہل سنت و جماعت دا بچہ بچہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بھی عرس مناندا ہے، اس سال بھی منائے گا اور تا حیات مناندے رہاں گے۔ میں اس حوالے دنال آج دا خطبہ جمعۃ المبارک آپ احباب دے سامنے گوش گزار کرنا ہے۔ ویسے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے ہوتے بڑیاں بڑیاں طویل اور مفصل کتاباں علماء نے لکھیاں نے، اور ابو بکر صدیق دی شان وچ کوئی عام بندہ، دنیا دار دا کوئی انسان کیویں کوئی کچھ لکھ سکدا ہے آپ دی شان دے اندر کہ ابو بکر ہوے جدی شان وچ اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ تو جدیاں تعریفاں اللہ بیان کرے، جدیاں صفات نو رب بیان کرے، تے کوئی بندہ او دیاں شاناں تے صفتاں کیویں بیان کر سکدا ہے؟ اے تے سب نے اپنا اپنا مقدر چمکایا ابو بکر دی شان وچ لکھ کے، تو اسی بھی او دے وچ کوئی حصہ اج سن اور سنا کے انشاءاللہ اپنا مقدر چمکان دی کوشش کران گے۔ حضرات وقار، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او ہستی نے کہ جڑے نبیاں تو بعد سب تو افضل نے، کائنات نبیاں تو بعد اینا تو افضل شخص اس سورج نے اس زمین دے ہوتے نہیں ویکھیا۔ حضرات وقار، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہستی جنہ سب تو پہلے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا، بغیر کسے شک و تردد تو اور بغیر کسے دلیل دے نبی پاک علیہ السلام ہوتے انہوں نے ایمان لے کے آندہ، میرے آقا فرمایا میں نبی ہاں، صدیق آکھیا میں من لیا۔
ਇੰਨੀ ਕੋ ਗੱਲ ਸੀ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਮੇਰੇ ਤੇ ਜਿਹੜਾ ਵੀ ਈਮਾਨ ਲੈ ਕੇ ਆਇਆ ਉਹਨੇ ਕੋਈ ਦਲੀਲ ਵੇਖੀ ਕੋਈ ਮੌਜਜ਼ਾ ਵੇਖਿਆ अबू बकर ने कोई दलील नहीं मंगी कोई मौजज़ा नहीं वेख्या बस मेरी ज़बान मुबारक के एतबार करके मेरे ते ईमान लै आया और उधरों साथ दिता जदों कोई मेरा साथ नहीं सी देंदा और इन्हें सारे खानदान समेत पूरे मक्के दे मुशरिकां नूं अपना दुश्मन बना लिया और अबू बकर जेड़ा हर वेले नबी पाक अलैहि सलाम तो अपनी जान कुर्बान करन वास्ते तैयार रहा अबू बकर जेड़ा हर वेले अपना माल मुस्तफा तो कुर्बान करन वास्ते तैयार रहा अबू बकर जिदा पूरा खानदान नबी पाक अलैहि सलाम दा वफादार है और अहले बैत ना प्यार करन वाला है हजरत ज़िवाकार हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ओ हस्ती ने जिन्हां नूं अल्लाह ने शरफ अता कीता है किसे सहाबी दी एक नस्ल सहाबी है किसे दियां दो नस्लां सहाबी ने अबू बकर होवे जिदियां बयक वक्त चार नस्लां सहाबी रसूल ने उच्चा बोलो जरा सुभान अल्लाह अबू बकर दियां किनियां नस्लां सहाबी ने चार अबू बकर आप भी सहाबी है अबू बकर दा बाप हजरत अबू कुहाफा भी सहाबी होए अबू बकर दा पुत्र भी सहाबी अबू बकर दा पोतरा भी सहाबी और ए शरफ 1 लाख कमो बेश 24,000 सहाबा विचों होर किसे नूं अता नहीं होया जेड़ा अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु नूं अता होया और ए अबू बकर होवे जितने नक्शबंदी इस वक्त कायनात विच पाए जांदे ने उन्हां दा सिलसिला अबू बकर सिद्दीक ते पहुंचदा है ए पेशवाए नक्शबंद ने हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु हजरत ज़िवाकार आप बचपन दे विच जिस वक्त अपने बाप अबू कुहाफा दे नाल बुत खाने गए अजे हजरत अबू कुहाफा ने कलमा नहीं सी पढ़िया उदों नबी पाक ने ऐलान भी नहीं सी कीता अबू बकर भी बचपन दे विच सन अबू बकर सिद्दीक अपने बाप अबू कुहाफा दे नाल जिस वक्त बुत खाने गए ते बाप ने आख्या कि ऐ मेरे बेटे ऐ सामने जड़ा तेनू बुत नजर पे आउंदा है ए साडा रब है इस रब दी असीं पूजा करने आ जे कोई भी तेनू तलब होवे इस रब दे कोलों मंगना ये तेनू देवेगा एदा अदब करना है हजरत अबू बकर सिद्दीक नू अल्लाह ने शुरू तो ही महफूज फरमाया सी आपने ज़माने जहलियत विच भी कदी बुत्तां नू सजदा नहीं सी कीता अबू बकर दा बाप बाहर आया आप बुत दे सामने आके खड़े हो गए हजरत अबू बकर सिद्दीक बुत नू मुखातब करके कहन लगे तू मेरा रब है ते मैं भुखा वा मैनू खाना खवा उच्चा बोलो जरा देखो जे बचपन दा आलम है और जिथे वड्डे वड्डे जहालत दे दौर विच बुत्तां दी पूजा करदे ने अबू बकर नू अल्लाह उदों किंज महफूज कीता ये शुरू तो ही पाक है हजरत ज़िवाकार कहन लगे भुखा खाना खवा मैं प्यासा मैनू पानी पिया हुण ओ बुत सी उन्हें की बोलना सी हजरत अबू बकर सिद्दीक नू बड़ा गुस्सा आया आपने ना एक वट्टा फड़िया ते मारिया बुत दे बुत टुट के थल्ले डिगया हजरत ज़िवाकार बाप अबू कुहाफा आवाज सुन के बाहरों जदों अंदर आया ना उन्हें वेख्या अबू बकर ने आ काम कीता बाप ने गुस्से दे नाल जोर के मुंह ते एक थप्पड़ मारिया हजरत अबू बकर सिद्दीक नू गुट तो फड़िया बड़ी तवज्जो फरमाया जे हजरत ज़िवाकार बाप अबू कुहाफा गुट तो फड़ के लेके जिस वक्त घर आया ते आके बाप कहन लगा हजरत अबू बकर दी मां नू कि ए अबू बकर दी मां इनू अपने पुत्र नू संभाल वेख अज ने की काम कीता वो कहन लगे कि की कीता सू बोल के कहन लगे कि इनू मैं आख्या तेरा रब दे एदी इबादत करनी है एदी पूजा करनी है एदा अदब करना है एदे कोलों मंगना है ते ओदे सामने खोल खलो के सवाल शुरू कर दिते ते जदों बुत बोलिया नहीं इन्हें वट्टा फड़ के मार दिता बेहुरमती कीती ते तोड़ दिता है हजरत ज़िवाकार इन्हें सजदा नहीं कीता मां बोल के कहन लगी अबू कुहाफा इनू छड़ दे इन्हें सजदा करना भी नहीं इन्हें सजदा पुत्र नहीं करना बोल के कहन लगा वजह की है हजरत ज़िवाकार बाप नू मां बोल के हुण अबू बकर दी कहन लगी कि जदों ए मेरे पेट विच आया सी और मैं तेरे नाल बुत खाने जांदी सा पहले ते मैं भी सजदे करदी रही लेकिन जिद्दन तो अबू बकर मेरे शिकवे अतहर विच आया ते मां बोल के कहन लगी हुण जदों बुत खाने जाके मैं बुत दे सामने झुकण दा इरादा करदी सा ए आकड़ जांदा सी मैनू झुकण नहीं सी देंदा अज आप किवें झुक सकदा ए मैनू नहीं सी झुक
ਝੁਕਣ ਦਿੰਦਾ ਤੇ ਅੱਜ ਅਬੂ ਬਕਰ ਆਪ ਕਿਵੇਂ ਬੁੱਤ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਤੇ ਨਾਲ ਹੀ ਮਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀ ਆਏ ਹਾਏ ਅਬੂ ਬਕਰ ਦੇ ਸ਼ਾਨ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਈਏ। ਨਾਲ ਹੀ ਮਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀ ਜਦੋਂ ਮੈਂ ਬੁੱਤ ਖਾਨੇ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਆਉਂਦੀ ਸਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਸੀ ਕੰਨ ਦੇ ਅੰਦਰ ਕਿ ਇੰਨੇ ਸਜਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਇਹ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਆਮ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਇਹਦਾ ਨਾਮ ਸਿੱਦੀਕ ਹੋਵੇਗਾ, ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਆਤੀਕ ਹੋਵੇਗਾ, ਮੇਰੇ ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਰਫੀਕ ਹੋਵੇਗਾ, ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਸਾਥੀ ਹੋਵੇਗਾ, ਔਰ ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮੁਰੀਦ ਵੀ ਪਹਿਲਾ ਹੋਵੇਗਾ, ਖਲੀਫਾ ਵੀ ਪਹਿਲਾ ਹੋਵੇਗਾ। ਮਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਛੱਡ ਦੇ ਨੇ ਸਜਦਾ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਤੇ ਉਸ ਵਕਤ ਵੀ ਸ਼ਰਾਬ ਨੂੰ ਹੱਥ ਨਾ ਲਗਾਇਆ ਜਦੋਂ ਸ਼ਰਾਬ ਅਜੇ ਮਨਾ ਨਹੀਂ ਸੀ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਹੋਈ। ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਵਾਕਾਰ ਅੱਲਾ ਨੇ ਹਰ ਬੁਰੀ ਚੀਜ਼ ਤੋਂ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਇਆ। ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਵਾਕਾਰ ਅਗਰ ਮੈਂ ਆਪ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਾਂ ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਖਤਮ ਹੋ ਸਕਦੀ, ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਉਹ ਵਾਕਿਆ ਸੁਣਾਵਾਂ ਜਿਹੜਾ ਹਿਜਰਤ ਮਦੀਨਾ ਦਾ ਸੀ, ਔਰ ਉਹਦੇ ਵਿੱਚ ਐਸੇ ਨਿਕਾਤ ਤੇ ਇਮਾਨ ਅਫਰੋਜ਼ ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਅੱਜ ਵੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਔਰ ਆਸ਼ਕਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਤਾਜ਼ਾ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ, ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਵਾਕਾਰ ਮੇਰੇ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਐਲਾਨ ਨਬੂਵਤ ਕੀਤਾ 13 ਸਾਲ ਹਜ਼ੂਰ ਮੱਕੇ ਵਿੱਚ ਰਹੇ। ਇਹਨਾਂ 13 ਸਾਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਾਫਰਾਂ ਨੇ ਬੜੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤੇ, ਮੁਸ਼ਰਿਕਾਂ ਨੇ ਬੜੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਪਹੁੰਚਾਈਆਂ। ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਸੀ, ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਵੀ ਬੜੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕੀਤੀਆਂ। ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਵਾਕਾਰ ਹੁਣ ਵੇਲਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਕੁਝ ਸਹਾਬਾ ਮਦੀਨੇ ਵੱਲ ਨੂੰ ਹਿਜਰਤ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ, ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ। ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਵਾਕਾਰ ਇਧਰ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਬਾਰੇ ਉਹਨਾਂ ਕਾਫਰਾਂ ਨੇ ਮੀਟਿੰਗ ਬੁਲਾ ਲਈ। ਦਾਰੁਨ ਨਦਵਾ ਦੇ ਅੰਦਰ ਵੱਡੇ ਵੱਡੇ ਸਰਦਾਰ ਇਕੱਠੇ ਹੋਏ ਤੇ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਅਸਾਂ ਹੁਣ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਰੋਕਣਾ ਕਿਵੇਂ ਵੇ, ਇਹਦਾ ਇਸਲਾਮ ਬੜੀ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਫੈਲ ਰਿਹਾ ਹੈ। ਇਧਰ ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬਾਰੇ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਓਡਾ ਸੋਹਣਾ ਆਖਰੀ ਨਬੀ ਆਇਆ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ। ਉਹਨਾਂ ਨੇ ਪੈਗਾਮ ਭੇਜਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ, ਸੋਹਣਿਆ ਜੇ ਮੱਕੇ ਵਾਲੇ ਤੁਹਾਡੀ ਕਦਰ ਨਹੀਂ ਕਰਦੇ ਮਦੀਨੇ ਆ ਜਾਓ। ਹਾਏ ਹਾਏ ਮਦੀਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਆ ਜਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਛੱਡ ਦਿਓ। ਅੱਲਾ ਦੀ ਵੀ ਮਰਜ਼ੀ ਇਹੀ ਸੀ, ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਵੀ ਜ਼ਿਹਨ ਬਣਿਆ ਕਿ ਜੇ ਹੁਣ ਮੇਰੀ ਬਰਾਦਰੀ, मेरे रिश्तेदार, मेरे कबीले वाले मेरे मुखालिफ हो गए तो मदीने चले जाइए। हजरत ज़िवाकार इधर नबी पाक दा इरादा पिया बनदा, इधर काफर मीटिंग कर रहे और काफरां ने जो मीटिंग की ते हुण मशवरा कर रहे कि इंज रोकना चाहिए है। एक बंदा बोल के कहने लगा मुहम्मद अलैहि सलाम नूं माज़ अल्लाह कैद कर दिओ, ये कैद विच रहणगे तो किसे नूं इन्हां दा पता ही नहीं लगेगा, तो जनाब इस तरह इन्हां दी तबलीग रुक जाएगी। हुण आखिया पागल हो गया ये ते ओ वे जिस गली विच गुजरदा हफ्ता पूरा खुशबूआं ही नहीं जांदियां, ਇਹਦੀ ਖੁਸ਼ਬੂ ਸੁਣ ਕੇ ਵੀ ਆਸ਼ਕਾਂ ਨੇ ਪਿੱਛੇ ਆ ਜਾਣਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ज़िवाकार ਇੱਕ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਤਲ ਕਰ ਦਈਏ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਤਲ ਵੀ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਇੰਜ ਇੱਕ ਦੇ ਉੱਤੇ ਸਾਰਾ ਜਿਹੜਾ ਮੁੱਦਾ ਉਹ ਪੈ ਜਾਏਗਾ। ਇੰਜ ਕਰੋ ਕਤਲ ਵੀ ਅਗਰ ਤੁਸੀਂ ਕਰਨਾ ਤੇ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਰੋ ਕਿਸੇ ਇੱਕ ਦੇ ਉੱਤੇ ਗੱਲ ਨਾ ਆਵੇ। ਉਹਨਾਂ ਕਾਫਰਾਂ ਨੇ ਸਾਜ਼ਿਸ਼ ਕੀਤੀ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕਿ ਪੂਰੇ ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜਿਤਨੇ ਸਰਦਾਰ ਨੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਕਬੀਲੇ ਦੇ ਬੰਦੇ ਦਿਓ, ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਸਲਾਮ ਦੇ ਘਰ ਦਾ ਅਸੀਂ ਕਰੀਏ ਮੁਹਾਸਰਾ कर लांगे, तलवारां लैके जिवें घरों बाहर निकलणगे इकट्ठे हमला कर देवांगे। इधर ये तदबीरां पे करदे ने, मकर पे करदे ने, इधर अल्लाह भी वेख रहा है। ये समझदे सन कि असीं इस दीवे नूं बुझा देवांगे हैं, लेकिन जिन्नू अल्लाह जगावे। इस वास्ते मियां मोहम्मद बख्श बोले आप फरमांदे ने हर दम रवे ख्याल मेरे बच्चे होर नहीं कुछ सुझदा जिस दीवे नू ओ आप जगावे ओ कद किसे तो बुझदा जिस दीवे नू ओ आप जगावे ओ कद किसे तो बुझदा। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु
آپ بھی جوان نے میرے آقا علیہ السلام دے بارے انہوں نے میٹنگاں کی دیا ہون ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر آرام فرما رہے ادھر کافرہ محاصرہ کیتا مزے دی گل جس رات نبی پاک نے ہجرت کرنی سی حضرات ذوالفقار اس رات تو پہلے جڑا دن سی دوپہر ویلے نبی پاک ابو بکر صدیق دے ویڑے آ گئے ہون اما عائشہ صدیقہ فرماندگاں نے نبی پاک علیہ السلام دی عادت مبارک سی حضور یا سویرے ساڈیاں لاؤندے سن یا شام نو ہوندے سن صبح تے شام نبی پاک ابو بکر دے ویڑے جاندے سن مان ہی انہاں سی اپنے یار تے رازدار مصطفیٰ ابو بکر سی آقا علیہ السلام ابو بکر نہ اپنی ہر دل دی گل کردے سن کیونکہ ابو بکر تے انہاں اعتبار سی میرا تے ایدا ایک کوئی گل ہے ایک کوئی راز اے گل باہر نہیں کر سکدا حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام نے فرمایا سی ایک دن ابو بکر صدیق آئے نا تو نبی پاک علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ جو حکم دے وہ میں بھی نہ مدینے تور جاواں نبی پاک نے فرمایا تو اجے صبر کر اللہ تینوں جان دا بہترین ساتھی عطا فرمائے گا ابو بکر صدیق فرماندے نے خدا دی عزت دی قسم میں نے ادوں ہی پتہ لگ گیا سی سب تو بہترین میرا نبی ہو سکدا ہے اودن یہ ایمان ہو گیا کہ حضور اپنے نال میں لے کے جان گے ہن ابو بکر صدیق تے اگے اڈیکاں وچ سی میرے آقا علیہ السلام دوپہر ویلے آ گئے ابو بکر صدیق دے ویڑے حضور علیہ السلام نے فرمایا اے ابو بکر اج میں خلاف عادت تیرے گھر آیا سب تو پہلے گھر والے نو پردے وچ کرو پتہ چلیا ساڑھے نبی دی تعلیم نے دسیا جدو کسی دے گھر جاؤ ڈائریکٹ اندر نہ وڑیا کرو بلکہ ساڈا اسلام میتھے تک تربیت فرماندا ہے کہ اگر تساں اپنی گھر دے وچ والدین دے کمرے وچ بھی جانا ہے تو اپنی ماں باپ دے اکٹھے ہوندیاں انہاں دے کمرے وچ بھی ڈائریکٹ نہ جاؤ کلا باپ یا کلی ماں بیٹھی ہے پھر بھی دروازہ کھڑکا لو کہ میں کمرے وچ آنا چاہنا پتہ نہیں کوئی کسے حالت وچ بیٹھا ہوئے حضرات ذوالفقار کہ تسی گناہگار نہ ہوو اس واسطے جدوں بھی کسی دے گھر جانا ہوئے تو فرمایا پہلے دروازہ کھڑکاؤ اجازت منگو اجازت دے تے پھر اندر جاؤ اے ساڈے نبی دی تعلیم ہے ہن بندے منہ چوک کے جتھے مرضی وڑ جاندے نے جناب اے میرا یار ہے بڑا گہرا دوست ہے حضرات ذوالفقار ساڈے اسلام دی تربیت نہیں ہے آقا فرمایا پردے وچ کرو میرے آقا علیہ السلام دے غلام ابو بکر صدیق نے گھر والے نو پردے وچ کیتا آقا علیہ السلام نے فرمایا ابو بکر ویلا قریب آ گیا حکم ملیا اللہ نے فرمایا سونا ہجرت کر جاؤ مدینے وال ابو بکر صدیق کہندے نے یا رسول اللہ جدوں دا تسی او گل کیتی سی نا کہ مینوں ایک ساتھی دی لوڑ پینی ہے میں تے اودوں دا تیار ہاں یا رسول اللہ میں تے ایک رات سو کے نہیں گزاری پتہ نہیں سونا کس ویلے آ جائے گا یا رسول اللہ سب کچھ تیاری ہے میرے آقا علیہ السلام واپس آئے اپنے گھر وچ آ گئے جدوں شام پئی نا انہاں نے محاصرہ کیتا نبی پاک علیہ السلام نے مولا علی نو بلایا حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام نے مولا علی نو بلا لیا میرے آقا علیہ السلام نے فرمایا علی آج تو اپنے گھر نہیں سویں گا آج تو میرے گھر وچ آ کے سونا ہے مولا علی عرض کر دینے سونے وجہ کی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا علی اللہ دا حکم آ گیا ہے آج رات میں مکہ چھڑ کے مدینے ہجرت کر جانی ہے علی میرے بستر تے تو سو جانا ہے اور اے علی اے مکے دے کافراں دیاں امانتاں نے جدوں سویرے ہونا ہی انہاں دیاں امانتاں دے کے مدینے آ جائی حضرات ذوالفقار بھی پتہ لگ گیا اے وہی مکے دے کافر نے جڑے مدینے والے دی جان دے دشمن نے امانتاں بھی میرے آقا نو دتیاں کیونکہ مکے دے کافر بھی جان دے نے کہ محمد جڑا صادق دے امین ہے کسے دی امانت وچ خیانت نہیں کردا حضرات ذوالفقار کافر ہون دے باوجود او میرے آقا دی امانت داری دے تے اعتماد کر دے نے حضرات ذوالفقار میرے آقا نے امانتاں مولا علی نو دے دتیاں مولا علی فرماندے نے دنیا والے اور رب کعبہ دی قسم ہے
پوری زندگی سوندا رہا وا لیکن ایڈی سونی نیندر کسے رات نہیں آئی جتنی سونی نیندر ہجرت دی رات آئی ہے حضرات زیواکار عرض کیتی مولا علی وجہ کی ہے اے گل تسی کیوں پہ کر دے ہو مولا علی نے فرمایا دنیا والے ہو میں ہر رات اپنی چار پائی تے جدو سونا سا تے دل وچ کوئی آواز آندی سی علی اٹھ کے اللہ دی عبادت کر علی اٹھ کے اللہ دی عبادت کر پتہ نہیں کیڑے ویلے موت نے آ جانا ہے لیکن جدو ہجرت دی رات آئی آکھیا مولا علی اٹھ تے موت دا زیادہ خوف ہے کیونکہ کافر ننگیاں تلواراں لے کے قتل کرم دے ارادے دے نال بوئے تے کھلوتے ہوئے نے مولا علی فرماندے نے دنیا والے ہو اے ہوئی تے وجہ ہے ادھر کافر پاویں ننگیاں تلواراں لے کے کھلوتے نے پر مینوں پتہ سی علی نے اج مرنا نہیں او دی وجہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا علی سویرے کافراں دیاں امانتاں دے کے ساڈے پیچھے مدینے آ جائی جدوں سونے نے آکھ دتا ہے علی تو مدینے آوے بس میرا ایمان پکا ہو گیا علی اج سکون نال سو جا نبی دی زبان وچوں نکلے میں مدینے ضرور جانا ہے اج مینوں موت بھی نہیں مار سکدی اللہ اکبر زندہ باد آکھیا آج سکون نہ سو جا آج موت بھی نہیں مار سکتی اچھا بولو ذرا حضرات زیواکار حضرت مولا علی فرماندے نے اس رات میں سکون نہ ستا علماء فرماندے نے نبی پاک علیہ السلام نے علی پاک کو اپنے بستر تے لٹایا تے اُتے چادر دے دیتی علی دی شان بھی تے ہے نا پھر کیسی شان ہے نبوت دے بستر تے اج تاجدار ولایت ستا ہے اور علماء فرماندے نے جدوں علی پاک بستر تے لیٹے تے اللہ تعالیٰ نے فرشتیاں نو بھیجیا اللہ دا جبریل آیا حضرت میکائیل آئے جبریل سرانے کھلو گیا میکائیل پوانداں والے پاسے کھلو گیا اور دوویں فرشتے علی نو ہوا پہ دیندے دوویں فرشتے علی نو ہوا دے رہے اور کہندے نے علی سو جا آج مٹھی نیندر سو اسی تیرے محافظ بھی ہیں اور اللہ تیرے اتے فخر فرما رہا تو نبی دے بستر سے ستا ہے اور ایک جملہ میں تھے دے جاما آج لوگ کہندے نے نبی دی بڑی عظمت شان ہے کیوں علی دی بڑی عظمت شان ہے کیونکہ علی ہجرت دی رات نبی دے بسترے تے ستا ہے میں جملہ دینا چاہنا میں ویکھنا کیڑا بول دے میں کیا واقعی علی دی بڑی شان ہے خدا دی عزت دی قسم علی دا بڑا مقام ہے خدا دی عزت دی قسم کیونکہ علی نبی دے بستر تے ستا ہے لیکن علی دی شان جے مان دے ہو او نبی دے بستر تے ستا ہے پھر او ابو بکر دی کنی شان ہوئے گی جدے گھر جا کے بستر تے نبی آپ ستا ہے جے علی دی انی شان ہے کہ وہ نبی دے بستر تے ستا ہے وہ صدیق دی شان کنی ہوئے گی جدے بستر تے نبی آپ سو گئے حضرات زیواکار مولا علی ادھر لیٹے پر سکون ہو کے ستے میرے آقا نکلن لگے ویکھیا باہر بڑے کافر نے اللہ فرمایا سونیا پریشان کیوں دے ہو اے مٹی دی ایک ریت دی پرو بک پار لو ایک مٹی دی اللہ نے فرمایا قرآن دی ایک آیت پڑھ دیو سورہ یاسین دی آیت نبی پاک نے پڑھی نبی پاک علیہ السلام نے انج کر کے ہوا وچ سٹی جننے کافر سن انہاں دیاں اکھاں وچ پئی نبی پاک وچوں دی گزر کے پتہ ہی نہیں لگا نبی پاک وچوں دی انج تلواراں پھڑ کے کھلوتے اور علماء فرماندے نے انہاں تے نیند تاری ہو گئی سو گئے کیونکہ اللہ نے فرمایا سونیا تو رحمت للعالمین ہے ویسے ایک ذرہ بھی اکھ وچ پے جائے تے بندے نو نیندر نہیں ہوندی انہاں تڑفدا بندہ اکھ وچ ذرہ پے گیا انہاں دی اکھ وچ مٹی پئی تے سو گئے فرمایا رحمت للعالمین دے ہتھاں نہ پئی
اے دی کافراں نوں تکلیف کیویں ہوے گی؟ اللہ نے انہاں تے نیند غالب کر دتی، حضور وچوں دی گزر گئے، نظر ہی نہیں آئے، اوتھے کھلوتے رہے۔ حضرات زیوکار میرے آقا علیہ السلام ابو بکر صدیق دے دروازے تے آئے، میرے آقا علیہ السلام نے ادھی رات ویلے دروازہ کھڑکایا، حضرات زیوکار ابو بکر صدیق نے اجے دروازہ کھڑکایا ہے، ادھی رات ویلے ساڈے دروازے تے کوئی آ جائے، ادھی رات ویلے آ کے کنڈی کھڑکائے، حضرات زیوکار باہر آن لگیا دیر لگ دیئے، آ کے کنڈا کھولن لگیا دیر لگ دیئے، لیکن فرمایا رب کعبہ دی قسم ہے ادھی رات دا ویلا ہے، میرے آقا ابو بکر دے دروازے تے آئے نے، آ کے کنڈا کھڑکایا، اجے ہاتھ تھلے نہیں آیا، اجے پیر پیچھے نہیں آیا، جھٹ نال دروازہ کھل گیا، میرے آقا علیہ السلام نے دیکھا سامنے ابو بکر کھلوتے، سامنے کون کھلوتا؟ ابو بکر صدیق کھلوتے۔ میرے آقا علیہ السلام نے دیکھا، حضور بڑے حیران ہوئے، فرمایا ستا نہیں؟ ابو بکر ستا نہیں؟ ابو بکر عرض کردا سونیا سوندا کیویں جتن دا آکھیا جے نیندر ہی نہیں آئی، میں تے یا رسول اللہ اپنا سامان بن کے تیریاں راواں پیا اڑیکنا، تے ہوئی بول کے کہنا وا کھلی رکھی اے ساتھ نینا والی باری اڑیک ملو مدنی کھلی رکھی ایسا انج نہیں بھئی سارے بول کے آقا دی بارگاہ جس نگاہ پیش کرو، پتہ نہیں ابو بکر دے ذکر دا صدقہ کدے تے کرم ہو جائے، آج بھی آقا کدے تے کرم فرما جائے، سارے مل کے پڑھو کھلی رکھی ایسا نینے والی باری اڑیک مینوں مدنی دی کدوں آوے گی آقا دی سواری، کدوں آوے گی ساوے دی سواری اڑیک مینوں مدنی دی کدوں آوے گی آقا دی سواری اڑیک مینوں۔ توجہ آوے، اچھا بولو ہاں پھر ایک باری سبحان اللہ۔ حضرات زیوکار توجہ، میرے آقا علیہ السلام دے غلاموں، حضرت ابو بکر صدیق سامان بن کے بوچ بیٹھے، میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر چلیے، جی یا رسول اللہ چلو۔ آقا نے فرمایا ابو بکر رستے وچ بڑیاں پریشانیاں آ سکدیاں نے، یا رسول اللہ فکر ہی کوئی نہیں، آقا نے فرمایا جان بھی جا سکتی ہے۔ ابو بکر نے عرض کی تھی یا رسول اللہ اے تے ایک کروڑاں جاننا بھی ہون تیرے قدمہ تو قربان نے۔ آقا علیہ السلام نے فرمایا ابو بکر کافر مار بھی سکتے نے، یا رسول اللہ تیری غلامی اختیار کی تھی انہاں دی مار دا ڈر ہی کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام دے نال ابو بکر ٹرے، میرے آقا ابو بکر دیاں گلاں سن کے بہت راضی ہوئے۔ حضرات زیوکار بیٹیاں گھر دے وچ نے، جوان بیٹیاں، ابو قحافہ باپ اکھاں تو نابینا ہو چکے، ابو بکر صدیق نے بیٹیاں نو چھوڑیا، باپ نو چھوڑیا، ادھی رات ویلے نبی نال ٹر پے۔ ہن میرے آقا علیہ السلام جدوں مکے وچ باہر آئے نا، جان لگیا ابو بکر دے کول کئی ہزار درہم سن، جتنا مال گھر دے وچ سی ابو بکر نے سارے نال لے لیا۔ آقا نے فرمایا جوان بیٹیاں نے وڈیرا باپ نبینا گارے تے کچھ تے کار چھڑ دے، کچھ مال تے کار چھڑ دے پچھلیاں واسطے بھی۔ حضرات زیوکار ابو بکر صدیق بول کے کہندے نے مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے، مجھ کو دنیا کی
دولت نہ زر چاہیے مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے صدیق آندے نے یا رسول اللہ کچھ نہیں چاہیے بس تیری نظر چاہیے تیرا کرم چاہیے کچھ نہیں کار چاہیے سارا مال ابو بکر نے لے لیا اور نبی پاک دے نال ٹر پے حضرات ذی وقار میرے آقا علیہ السلام جس وقت مکے وچوں باہر نکلن لگے نا جدوں رستے تے آئے تے نبی پاک نے مڑ کے مکے وال ویکھیا 53 سال زندگی ایک بندے نے ایک جگہ تے گزاری ہوئے تے گھر اوتھے اللہ دا ہوئے حضرات ذی وقار صفا مروہ جیسیاں نشانیاں ہون آب زمزم ہوئے جد امجد ابراہیم دے قدم مبارک ہون حضرات ذی وقار جو کہ مقام مصلی ہے جدو نبی پاک علیہ السلام نے اپنا دیس چھڑیا آقا دے دل تے کئی کیفیت ہوئے گی آج بندے نے باہر دے ملک جانا ہوئے نا 2-3 سال دے واسطے اپنا گھر چھڑ دا نا جدو بندہ کسی دا پتر گھر چھوڑے کسی دا ویر گھر چھوڑے کسی دا باپ گھر چھوڑے جان والے دے میں آہاں نکل جاندیاں نے تے پچھلے اندیاں میں چیخاں نکل جاندیاں نے اللہ کہ انہوں امید ہے میں پھر آ جانا ہے نبی پاک علیہ السلام ہمیشہ واسطے مکے نے چھوڑ کے جا رہے ہیں اپنا گھر چھوڑ کے جا رہے نبی پاک دی اس وقت دل دی کی کیفیت ہوئے گی حضرات ذی وقار میرے آقا علیہ السلام نے مکے والا مڑ کے ویکھیا میرے آقا علیہ السلام نے آکھیا مکہ میں تینوں چھڑ کے جا رہا بیت اللہ والے تیار کی تارز کی تھی مولا اے میرا بیت اللہ نو چھڑ کے جان تے دل نہیں پیا کردا اے میرے مولا ایتھے میرے دادا ابراہیم دے قدم مبارک نے ایتھے صفا تے مروہ تیریاں نشانیاں نے ایتھے آب زمزم ایتھے میری ولادت گاہ میں اپنی زندگی دے 53 سال ایتھے گزارے میں میرا مکہ نو چھڑ کے جان تے دل نہیں کردا اللہ نے فرمایا سونیا پریشان نہ ہو خوشی نال مدینے والے چلا جا اے سونیا مکے نال تینوں بڑا پیار ہے جتھے تینوں میں پیا ڈرنا اس مدینے نال مینوں بڑا پیار ہے اس مدینے نال سونیا مینوں بڑا پیار ہے فکر نہ کر تر جا مدینے تینوں اللہ رنگ لا دے گا اور تیرے غلاماں نو بھی رنگ لگن گے تیرے صدقے نبی پاک پورن لگے حضرات ذی وقار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال ٹورے ایک سوال ہے آج میں بھی تے تسی بھی تے دنیا دے سارے مسلمان تڑپنے ہیں لوگ لکھاں روپے اکٹھے کر دے نے جوڑ کے بھی لوگ جاندے نے میں اللہ دا گھر کعبہ ویکھاواں انج ہے کہ نہیں ہر ایک دے بندے دے دل وچ تڑپ ہے میں کعبے نو ویکھاں بیت اللہ دا طواف کراں مکے جاواں لوگ پیسے بھی جوڑ کے جاندے نے پھر ناز کردے نے ملدے نے مبارکاں دیندے نے میں کعبے چلاں لوگ لکھاں روپے لا کے جاندے نے ابو بکر صدیق دے کولوں جا کے عالم تصور سوال تے کریے ابو بکر اساں لکھاں لا کے مکہ ویکھن ہونے ہاں بیت اللہ ویکھن ہونے ہاں تساں چھڈ کے جا رہے ہو توجہ ہے مکے وچ بیت اللہ وچ ایک نماز دا لکھ دا ثواب ہے مسجد نبوی وچ ایک نماز دا 50,000 دا ابو بکر لکھ دا ثواب چھڑ کے 50,000 وال پہ جانا ہے ایتھے لکھ دا ثواب ملدا لوگ زیادہ ثواب کمانا چاہندے نے لوگ وہ کام کردے نے جدے وچ ڈبل فائدہ ہوے تے ابو بکر تو مکے نو چھڈ کے مدینے جا رہے ہیں ابو بکر صدیق والو ایک ہی جواب آوے گا اسی عقل دے بندے نہیں اسی عشق دے بندے ہیں میں لکھ دا ثواب کی کرنا ہے جے مصطفیٰ دا چہرہ نظر نہ آوے 50,000 ہی سانو قبول ہے یار دا مکھ دے سامنے ہوئے گا او بولو تے صحیح شہیدو اچھا بولو سبحان اللہ انج بیٹھے ہو جنہیں کوئی امانت رکھ گیا چوکے لے جانی ہے اچھا بولو سبحان اللہ لنگر شریف کروں کھا کے آیا کرو جمعہ لے دیں
سبحان اللہ تھوڑی آسانی نہ نکلتی رہے حضرات ذوالفقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نال ٹور پہ فرمایا یار دا مکھ تے ویکھ دے رواں گے اور تسی آندے ہو کعبے نو چھڈ کے چلنا ہے کعبے نو چھڑ دیتا ہے کعبے دا کعبہ تے نال ہے اج لوگ آندے نے کعبے وچوں ہو کے واپس آ جاؤ مدینے کی لین جانا سی حضرات ذوالفقار میرے آقا نے فرمایا جڑا کعبے وچوں آوے تے مدینے مینوں ملن نہ آوے وہ میرا بے وفا امتی ہے انہیں اپنے نبی نال وفا نہیں کیتی ورنہ منو ملن ضرور ہوندا حضرت ابو بکر صدیق نال ٹر پے حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں ابو بکر کیسی وفا پہ کر دے رستے وچ ابو بکر کدی اگے جاندے نے ٹردیاں ابو بکر نا نبی پاک تو واہ ہی اگے گزر گئے آگاں گئے تھوڑی دیر ٹردے رہے پھر کھلوتے نبی پاک علیہ السلام دے پیچھے ہو کے ٹرن لگ پے تھوڑی دیر پھر ٹور دے رہے پھر ویکیا سجے پاسے آ گئے ادھر ٹور دے رہے تھوڑی دیر گزری کھبے پاسے آ گئے ادھر ہو کے ٹور دے رہے مشرق مغرب شمال جنوب چارے پاسیاں تے پھر دے نے عاشق فرماندے نے انجی لگدا سی جویں ابو بکر سونے دا طواف پیا کردا ہے جویں لوگ مکے دا طواف کردے نے بیت اللہ دا جا کے طواف کردے نے خانہ کعبہ دا اج ابو بکر مصطفیٰ دا انج طواف ہی پیا کردا ہے حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام بڑے حیران ہوئے ابو بکر ایک جگہ تے کھلو کے نہیں ٹردا اگے پیچھے سجے کھبے حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر کی پے کر دے ہو ابو بکر اگے پیچھے سجے کھبے ہو کہ کیوں پہ ٹرنا ہے حضرات ذوالفقار عاشقوں اور جملہ سنو گے تڑپ جاؤ گے ابو بکر نے عرض کی تھی سونیا میں اگے اس واسطے ہو کے پہ ٹرنا وا کوئی دشمن اگوں نہ آ جائے میں پیچھے اس واسطے پہ ٹرنا وا کوئی دشمن پیچھوں حملہ نہ کر دے تے پیچھے ٹر دیا میرے دل چ خیال آیا ابو بکر کوئی سجے پاسوں نہ آیا جائے میں تیرے سجے پاسے ہو کے ٹرن لگ پیا پھر کھبے پاسے بھی ایسے خیال نہ لے آ گیا میرے آقا علیہ السلام نے ابو بکر والے رکھا فرمایا ابو بکر تینوں اپنی جان دی فکر نہیں تینوں اپنی جان دی فکر نہیں ابو بکر صدیق عرض کردے نے سونیا رب کعبہ دی قسم میری جان دی کی حیثیت سونیا میرے دل وچ صرف تیرا غم تیرے ورگا اللہ نے تجھا بنایا ہی کوئی تیرے ورگا سونا اللہ نے دوسرا بنایا ہی کوئی نہیں ابو بکر دے ورگے قیامت تک لکھا غلام آ جانے رے لیکن سونے تیرے ورگا محبوب دوبارہ نہیں آ سکتا میرے آقا علیہ السلام نے سنیا ابو بکر نو سینے لا لیا میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر غلام اے جیٹی گل کر دیتی ہے آج محمد بھی فیصلہ کر چلے آئے جو دوجا محمد نہیں آ سکتا قیامت تک دوجا ابو بکر بھی نہیں آ سکتا فرمایا جے محمد نہیں نہ آ سکتا اچھا بولو فرمایا پھر آج محمد فیصلہ کر چلا دوجا ابو بکر بھی نہیں آ سکتا ابو بکر تیرے ورگا بھی قیامت تک مان نہیں جمنا تیرا ثانی بھی نبیوں تو بعد اس کائنات اچھ کوئی نہیں ہو سکتا حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ٹردے جدو غار سور دے قریب آئے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ویکھیا غار بڑی اچھی ہے جڑے لوگ مکے گئے نے اللہ سارے نو حاضری نصیب فرمائے اے مکے تو باہر غار سور ہے پہاڑ دے ہوتے تے بڑی اچھی غار ہے تقریباً 2 تو 3 گھنٹے لگ دے نے بندے نو جاندے اتنی اچھی غار ہے اور بندہ جوان ہوئے نا چنگا پلا جان والا حضرات ذوالفقار وہ بھی پانی پی پی کے ساہ لے لے کے جاندہ ہے اونچائی تے چڑھیا نہیں جاندہ اور آج تے پوڑیاں بن گئی ہیں سیڑیاں بن چکیاں نہیں جدوں ابو بکر صدیق گئے نے رات اندھیری ہے اور پتہ نہیں کنج دے خاردار راستے ہونگے نوکیلے پتھر بھی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دنال گئے جدو غار بیکھے نا ایڈی اچھی تو دل سے خیال آیا ابو بکر تیرے ہندیاں نبی ٹور کے جائے گا
یہ کیویں ہو سکتا ہے؟ ابو بکر صدیق نے ہاتھ جوڑے، نبی پاک علیہ السلام دی بارگاہ چ ابو بکر نے عرض کیتی یا رسول اللہ میری غلام دی قرض منو ہاں تے تساں ٹر کے نہ جاؤ، بڑے نازک پیر نے کتے کوئی روڑا ہی نہ چب جائے۔ سونیا اج میرے کندھیاں دے اوتے نہیں سوار ہو جاندے، اج میرے کندھیاں تے نہیں سوار ہو جاندے یار۔ اس وقت نو ذرا اپنے تصور وچ لے کے آؤ، وہ کیسا ویلا ہوے گا۔ اور ایک ویلا او وی سی جدو نبی پاک علیہ السلام فتح مکہ واسطے آئے، مکہ نو فتح فرمایا تے بت خانے او جڑے کعبے وچ 360 بت سن انہاں نو گرانا سی نبی پاک نے، تے مولا علی بھی نال سن۔ تے ایک وڈا بت آیا نا تے نبی پاک نے فرمایا بھئی ایتھے اینو کیویں ڈگنا، ایتھے تے ہاتھ وی نہیں اپڑدا پیا۔ تے علی پاک عرض کردے نے یا رسول اللہ تساں میرے کندھیاں دے اوتے آ جاؤ۔ تے علی دے کندھیاں تے بیٹھ کے یا رسول اللہ تسی اس بت نو سٹ دیو۔ نبی پاک نے فرمایا علی تو نبوت دا پار نہیں چک سکدا، علی تیری بڑی شان ہے، بڑا مقام ہے، لیکن علی تو نبوت دا پار نہیں چک سکدا۔ علی پاک نو آکھیا تو میرے کندھیاں تے آ۔ علی پاک نبی پاک دے کندھیاں تے بیٹھے۔ اج عظمتاں بیان کرنے آ، خدا دی عزت دی قسم بڑی شان ہے، بڑا مقام ہے کہ فتح مکہ والے دن بت نو سوٹن واسطے علی نبی دے کندھیاں تے بیٹھ گیا۔ نبیاں دے امام دے کندھیاں دے اوتے علی بیٹھا۔ اج لوگ شانہ بیان کرتے نے، اسی بھی الحمدللہ من رہے ہیں۔ بڑی شان ہے، بڑا مقام ہے، بڑی عظمت ہے، بڑا رتبہ اللہ نے علی نو عطا فرمایا۔ علی نبی دے کندھیاں دے اوتے بیٹھ گیا، لیکن میں کہنا وا کدی اس ابو بکر دی شان بھی بیان کر کہ جدے کندھیاں تے نبی آپ بیٹھ گیا۔ ابو بکر دی پھر کنی شان ہوے گی؟ او علی تے بیٹھا نبی دے کندھیاں تے، لیکن جدے کندھیاں تے نبی آپ بیٹھ جائے۔ اچھا ایتھے نبی پاک علیہ السلام نے علی پاک نو فرمایا علی تو میرا پار نہیں چک سکدا، میں نبی ہوں۔ جدو ابو بکر نے آکھیا یا رسول اللہ غار تے جانا ہے تے میرے کندھیاں تے آؤ، نبی پاک نے اوتھے کیوں نہیں آکھیا ابو بکر تم ہی پار نہیں چک سکدا؟ نبی پاک کندھیاں تے بیٹھ گئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دنیا والیاں نو کندھیاں تے بیٹھ کے دسیا اوے دنیا والیو میرے غلامو ایویں کسے دیاں گلاں چ نہ آیا جے، لوگ تانوں بڑیاں بڑیاں گلاں سنان گے۔ فرمایا میں دسنا چاہنا وا ابو بکر اج جے تو محمد دا پار چک گیا میرے بعد خلافت دا پار بھی چک جاوے گا، کیونکہ میرے بعد خلیفہ کنے بننا ہے؟ ابو بکر صدیق نے پہلا خلیفہ حضور تو بعد بننا سی، تے جے آج میرا پار چک گیا تے پھر خلافت دا پار بھی چک جائے گا، اے پہلا خلیفہ بنن تے قابل ہوئے گا۔ حضرات زوکار میرے آقا علیہ السلام ابو بکر صدیق دے کندھیاں تے بیٹھے۔ ہن ماشاءاللہ تسی سارے جان دے ہو، سمجھدار حضرات ہو، جدوں بندہ کسے دے موڈیاں تے بہندا ہے، اج بھی لوگ بچیاں نوں بٹھا لیندے نے یا چھوٹے ہوندے ایک دوجے دے کندھیاں دے اوتے بہنے ہوندے سن، او بہن والا بندہ ہن کی کردا ہے بندے نوں تھلے بٹھاندا اگلے نوں، اپنیاں لتاں جڑیاں ایک اس پاسے ایک اس پاسے، تے بندہ جڑا بہن والا انج کر کے انہوں پھڑ لیندا، او جڑا اوتے بہندا موڈیاں دے او انج کر کے ہاتھ پا کے اگلے بندے نوں پھڑ لیندا ہے، تے جڑا تھلے چکن والا ہوندا او دیاں لتاں نوں پھڑ لیندا ہے۔ اے ذرا تصور تے کرو، میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں بیٹھے تے او بھی رنگ پیش کراں۔ حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے سامنے ابو بکر بیٹھ گئے، میرے آقا علیہ السلام ابو بکر دے کندھیاں دے اوتے سوار۔ حضرات زیوکار میرے آقا نے اپنے ید اللہ والے ہاتھ اگے کیتے ابو بکر دے سینے تے رکھے، میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھ ابو بکر دے سینے تے رکھ لے۔ حضرات زیوکار میرے آقا دا سینہ ابو بکر دی کنڈے، ابو بکر دا سینہ میرے آقا دے ہاتھ ابو بکر دے سینے دے اوتے نے۔ اس واسطے میرے آقا علیہ السلام جدو مدینہ طیبہ وچ آ گئے، میرے آقا نے فرمایا مدینے والے اے او ابو بکر نہیں جڑا مکے وچوں
میرے نال آیا سی عرض کی سونے وجہ کی ہے فرمایا جدو میں ابو بکر دے کندھیاں تے سوار ہوا میرا سینہ ابو بکر دی کنڈ نال لگ گیا فرمایا جو کچھ رب کائنات نے محمد دے سینے وچ رکھیا سی میں سارا ابو بکر دے سینے وچ رکھ دتا میں سارا کچھ ابو بکر دے سینے میں رکھ دیتا ہے تے او ابو بکر نہیں جو جڑا مکے وچوں آیا سی جدوں ایسا رنگ چڑھایا میرے آقا نے مدینے وچ جدوں آئے نا تے ابو بکر صدیق تے حضور نو ویکھ کے مدینے والوں نوں پتہ ہی نہ لگے محمد کون ہے تے ابو بکر کون ہے نبی پاک نے انج دا رنگ چڑھا دیتا ابو بکر تے وہ لوگ ہو کے اگے ہو کے نا ابو بکر صدیق دے پیر چومن لگے تے ابو بکر نے نا ایک چیز لا کے نبی پاک تے سایہ کر دیتا تاکہ لوگاں نوں پتہ لگے محمد نے میں تے انہاں دا غلام حضرات ذی وقار ادھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نو کندھیاں تے بٹھایا نبی پاک علیہ السلام نو لے کے نا کندھیاں تے چڑھنا جدوں شروع کیتا حضرات ذی وقار ابو بکر صدیق میرے آقا دے قدم چمدے نے او کیسے لمحات ہون کے او محبوب اللہ دا جدے قدماں نو اللہ دا عرش وی ترسدا ہے حضرات ذی وقار آج ساڑھے سامنے نبی پاک علیہ السلام دی نالین مبارک دا عکس آ جائے اسی اوس نالین نو سینے تے لگا لے میں آج اوس نالین دے بیج بن دے نے حضرات ذی وقار چم کے اکھاں دے نال لالا میں سوچو ابو بکر دے کیسے مقدر ہون گے جدو ابو بکر دے کندھیاں تے مدینے والا آپ سوار ہویا ابو بکر کدی سجے پیر نو چم دے نے کدی کھبے پیر نو چم دے نے میرے آقا فرماندے نے ایک ہی پہ کرنے ابو بکر عرض کی تھی سونیا تیری معراج یہ ہے کہ تو لامکان تک پہنچا سونیا میری معراج یہ ہے میں تیرے قدم تک پہنچا سونا میری معراج ہے میں قدم پہ چومنا تو معراج کیتی رب نو ویکھیا میری معراج سب تو وڈی تیرے قدم پہ چومنا گلی گلی نگر نگر ابو بکر ذرا انج نعرہ لاؤ اے روزہ مبارک تاڑے سامنے ماشاءاللہ سارا دا ادھر نو منہ ہے مدینے وال اسے روزے وچ اج وی ابو بکر ستا ہے ابو بکر کتے ستا ہے اس روزے دے اندر روزے نو ویکھو تے اچھی ابو بکر دا نعرہ مارو تاکہ مدینے والے نو پتہ لگے میرے یار دیاں تعریفاں پہ بیان کر دے گلی گلی نگر نگر بھائی باہر والے بھی پاویں تسی میرے سامنے نہیں لیکن اللہ ویکھ رہا بلکہ ساڈا ایمان ہے اللہ دی عطا کردہ طاقت نہ مصطفیٰ بھی ویکھ رہے نے جیڑا لگائے گا او نگامہ وچ انشاءاللہ آ جائے گا گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ایک باری ہاتھ اٹھا کے گواہی دے لو گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ہن علی علی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی اسی ابو بکر بھی کرنے ہیں علی علی بھی کرنے ہیں تے ٹائم پورا ہو گیا ہے میں تھوڑا وقت ٹائم نہیں لینا میرا دل کردا جاندیاں جاندے اعظم چشتی دی گل سنا دے اعظم چشتی مرحوم بولے آپ فرما دینے سارے یار اچھا اچھا بولو سبحان اللہ سارے یار حضور دے عاشق اور نہیں کوئی چارہ ورگا نہ کوئی ہو اور نہ کوئی ہو سی نہ جان سارا ورگا نہ اس ترتی اوے پیدا کیتا ہے
اینا غم خارا ورگا اعظم شان صدیق کی پوچھ میں اعظم شان صدیق کی پوچھ میں اکو یار ہزارہ ورگا اعظم شان صدیق کی پوچھنا ہے اکو یار ہزاراں حضرات زیواکار انشاءاللہ اگلے جمعے تو ایسی گالو شروع کریں گے پرسوں اتوار والے دن 22 تاریخ چاندی ابو بکر صدیق دا عرس مبارک ہے 22 جمادی الاخرى سارے احباب آپ دے سالے ثواب واسطے گھراں وچ بھی ضرور اہتمام کرو اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا